کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دھماں وچ جگ دے پیاں دھماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا میرے کافور ہوئے دنیا تو دور ہوئے ذرے کوہ تور ہوئے رستے پر نور ہوئے رستے پر نور ہوئے دھماں وچ جگ دے پیاں دھماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو اخیر سونا پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو اخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی مرشد امام مدنی دساں میں کی صفتاں دساں میں کی صفتاں دساں میں کی صفتاں عربی سلطان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دھماں وچ جگ دے پیاں دھماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وتین ہوئی رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رب دی برہان اتری سوہنے نے پڑھ پڑھ دسیاں سوہنے نے پڑھ پڑھ دسیاں سوہنے نے پڑھ پڑھ دسیاں ایتا قرآن دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دھماں وچ جگ دے پیاں دھماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں اسرانہ کمیاں رہیاں شرک دیواراں ڈھائیاں بھلیاں جا رستے پائیاں شکاں دم توڑ گئیاں کسرانہ کمیاں رہیاں شرک دیواراں ڈھائیاں بھلیاں جا رستے پائیاں شکاں دم توڑ گئیاں رب دا احسان ہو
ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا نازل قرآن ہویا ہویاں کندیلاں روشن ہویاں کندیلاں روشن ہویاں کندیلاں روشن رب دے فرمان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں ساتھی صدیق ہووے عرشوں تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے ساتھی صدیق ہووے عرشوں تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی غیرت دی تیگ ننگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی غیرت دی تیگ ننگی شانہ بلند ہویاں شانہ بلند ہویاں حیدر عثمان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں لکھ لکھ کے نعتاں گاواں رحمت دیاں ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں لکھ لکھ کے نعتاں گاواں رحمت دیاں ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں امت دے حق دعاواں دل بر دلدار آقا حامی غم خار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا دل بر دلدار آقا حامی غم خار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا رحمت گلزار آقا دیواں میں کیویں مثالاں دیواں میں کیویں مثالاں دیواں میں کیویں مثالاں او دے احسان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں